بہوں گل کیتی، فرمایا، سین سن فریادی پیراں دیا پیرا، میری عرض سنیں کن دھر کے۔ میرا بیڑا اڑیا ای سائیاں وچ قبراں دے، جتھے مچھ نہ بہندے ڈردے۔ پیر جیلانی محبوب سبحانی، میری خبر لئیو جھٹ کر کے۔ پیر جنہاں دے او سوہنا میراں باہو، پیر جنہاں دے سوہنا میراں باہو، اوہ بنے لگدے تر کے۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، شان غوث الوریٰ، علماء حق اہل سنت۔ آپ دی پھپھی شریف ہے ام عائشہ رحمت اللہ تعالیٰ علیہ، پھپھی ہے میرے غوث دی۔ سبحان اللہ۔ تے قحط سالی، بارش نہیں پئی ہوندی جناب، قطرے قطرے توں دنیا ترس رہی۔ آ گئے مجمع بن کے باہروں، بی بی دعا کرو اللہ بارش دیوے۔ تے خون رسول سی۔ سبحان اللہ۔ جھاڑو پھڑ کے نا آپ اپنے صحن وچ پھیرن لگ گئیاں۔ جھاڑو پھیر کے فرمایا، اے رب، رب العالمین، جھاڑو میں پھیر دتا ہے، ترکا توں فرما۔ سبحان اللہ۔ اینی گل کیتی، بارش ٹھک جناب، مکان دی خطرہ بن گیا ڈگن دا۔ فیر اوہ دوڑ کے آئے، بی بی جی مہربانی کرو، اسی تے تھوڑی بارش کہی سی، ایہہ تے ساڈے مکاناں نوں خطرہ ہے۔ اوہ اللہ دی اوہ وی فقیر بی بی سی۔ ہاں، کیونکہ آپ دے والد گرامی دا وصال ہو گیا تے پوری تربیت اس بی بی کیتی سی، ام عائشہ رحمت اللہ تعالیٰ علیہ۔ آپ نے نا پھر اللہ دی بارگاہ چ عرض کیتی کہ اے کریم رب، میں تے چھڑکا کیتا، توں تھوڑا وہوا کر دتا، مہربانی کر ہن ڈک دے بارش اتے۔ میں پڑھیا ابن تیمیہ جیہڑا اہل حدیثاں دا نا، اہل حدیثاں دا جیہڑے غیر مقلد نے، انہاں دا سب توں اخیر درجے دا، نعوذ باللہ من ذلک، نقل کفر کفر نباشد، جنہوں اوہ خدا رسول دے حکم توں پہلے سمجھدے نے، ایڈا انہاں دا وڈا ہے ابن تیمیہ۔ اس اپنی کتاب دے اندر لکھیا ہے بھئی غوث پاک دی، حالانکہ اوہ صوفی ازم جنہوں آپاں سمجھنے نا، اولیاء صوفیاء، اوہ مندے ہی نہیں، لیکن اوہدے ول جھوٹ منسوب کیتا گیا ہے۔ اس اپنی کتاب وچ لکھیا ہے، تسلیم کیتا ہے۔ اس آکھیا بھئی غوث پاک دیاں جیہڑیاں کرامتاں ہن نا، ایہہ تواتر نال ثابت نے اور ساریاں سچ نے، انہاں چ اک وی جھوٹی نہیں۔ جتنیاں کرامتاں میرے غوث دیاں ہن، اس آکھیا پچھوں تواتر نال آ رہیاں نے اور ایہہ یقینی نے۔ اور اوہ وی جناب غوث پاک دے ہک مرید دا اگوں مرید بنے۔ ہاں جی، اور اک قبرستان آ جتھے صرف اللہ دے ولیاں نوں دفن کیتا جاندا۔ اس مردیاں وصیت کیتی آ ابن تیمیہ، اس آکھیا میں جدوں مراں نا تے مینوں اوہ صوفیاء والے قبرستان وچ تسی جا کے دفن کرنا ہے تاکہ انہاں دا فیض مینوں قبر وچ پیا پڑے۔ تے اولیاء جیہڑے ہن اللہ دے برحق نے، ہوون اولیاء، صوفی ہوون، فقیر ہوون، شریعت دے تابعدار ہوون، شریعت دے منکر نہ ہوون، اور اہل سنت وچ نے۔ اللہ تعالیٰ صوفیاء اولیاء دا فیضان قیامت تک جاری رکھے اور اہل سنت نوں ایہہ سلسلہ ولایت اللہ تعالیٰ نصیب کرے۔ سوہنی محفل ہوئی، اللہ تعالیٰ قبول۔